او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرا لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا، میرا لوہیا دنیا مندی۔ السلام علیکم دوستو، پنجابی شوق تہانوں خوش آمدید کہندے آں تے حاضر آں اج دی اک نویں ویڈیو دے نال۔ تے جس طرح کہ ٹائٹل دیکھ کے تہانوں پتہ چل گیا ہونا، اج دی جیہڑی ویڈیو ہیگی اے بلی بریڈ دے اپر آ، بلی بچے تے۔ ایہہ اپنا سعودیہ دے ساڈے اک دوست نیں، ضلع فیصل آباد دے رہن والے نیں۔ تے کہہ لو کہ بالکل ای میرے گھر دے نا قریب رہندے نیں، ایویں کہ 2، 4، 5 کلومیٹر دا فرق ہیگا۔ اوہ میری ویڈیو دیکھدے نیں، اوہناں نے میرے نال رابطہ کیتا کہ ارسلان بھائی، کوئی اچھی کوالٹی the بلی بچہ دیو۔ تے بلی بچہ اوہناں واسطے منگوایا ہیگا ضلع وہاڑی دے وچوں۔ تے انشاءاللہ ویڈیو تہانوں اگے گھر جا کے بچہ دکھاواں گے۔ ایس ٹائم اوہ پیک ہیگا تے اسیں گھر جا کے انشاءاللہ تہانوں ویڈیو چ دکھاواں گے۔ دوستو، تھوڑا بہتا ریٹ the ودھ گھٹ ہو سکدا، مگر کوالٹی تے کمپرومائز نہیں ہو سکدا۔ انشاءاللہ تسیں اگے جا کے اپنا بچہ دیکھو گے اور تہانوں وی پسند آئے گا اور مناسب قیمت چ لے کے دتا اوہناں نوں اور منگوا کے وی دتا۔ دیکھ لو اپنا، تہانوں جداں دسی دا ہیگا کہ کارگو سہولت موجود ہوندی، کسے ہور شہر چ وی اوہناں دی پہنچا دیندے۔ تے تہانوں وی کسے قسم دی کوئی بریڈ چاہیدی ہووے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا ہیگا، تسیں میرے نال رابطہ کر سکدے ہو۔ انشاءاللہ تہانوں مناسب قیمت دے وچ کارگو نال ملے گی، ٹھیک اے۔ تے ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ پنجابی شوق تے نئے آ، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ ملدے آں۔ دوستو، پنجابی شوق تہانوں واپسی خوش آمدید کہندے آں۔ تے جداں کہ تہانوں ویڈیو چ پہلے دسیا ہیگا کہ اپنا بچہ لین لئی، بلی بچہ لین لئی اسیں اپنا فیصل آباد اڈے دے وچ گئے سیگے۔ تے ہن آپاں انشاءاللہ گھر پہنچ گئے ہیگے آں۔ بچے نوں کھولیا، تھوڑا فریش کیتا، ریلیکس کیتا۔ میں کہیا ہن ویڈیو بنا کے دوستاں نوں دکھائیے تے انشاءاللہ نال اپنا بھائی نوں وی دکھانے آں جیہنے بچہ منگوایا ساڈے کول۔ تے تہانوں ویڈیو چ بچہ چیک کروانا، چیک کریو کوالٹی۔ تے کئی بھائی میرے کہندے نیں، ارسلان بھائی، پرائس وی دسیا کرو۔ تے انشاءاللہ ہن میں تہانوں پرائس وی دسیا کراں گا کہ سیل کنے دا کیتا ہیگا، تاکہ نئے دیکھن والے دوستاں نوں پتہ چل جائے کہ کداں the quality کس ریٹ چ ملے گی۔ تہانوں ہن بچہ پھڑ کے دکھانا میں۔ دوستو، چیک کرو بلی بچہ، تقریباً 1.5 مہینے دا ہویا، 45 توں 50 دن دا بچہ ہویا جے، ٹھیک اے۔ ایہہ دیکھ لو ذرا، کتے the head دیکھ لو، کن اجے کٹوانے والے، بھائی نے کہیا کن کٹوا کے دینے، کن کٹوا داں گے۔ ہیڈ دیکھ لو ذرا، اگے آ کے دکھاؤ نا اٹھ کے۔ کتے the head دیکھ لو۔ میرا کیمرہ مین انجان بندہ جے، فیر نہ کہیو دوستو ویڈیو صحیح نہ بنی، تھوڑا پچھے ہو کے دکھا داں۔ کتے دی لینتھ دیکھ لو، لمبائی چیک کر لو، 45 توں 50 دن دا ایہہ ہیگا، 1.5 توں 2 مہینیاں دا ایہہ بچہ پورا نہیں ہویا ہیگا، ٹھیک اے۔ پیور وائٹ کلر چ آ، کن جیہڑے ہلکے ہلکے براؤن آ، تے باقی تقریباً پوچھ دے لاگے کوئی اپنا دھبا ہیگا۔ ایہہ بھائی میرے ایتھے دے گٹی دے ای نیں، فیصل آباد دے، اوہناں نوں میں چیک کروایا، اوہناں نے دیکھیا تے صحیح نظر آ رہیا، ویڈیو صحیح بن رہی اے۔ تے دوستو، اوہناں نے چیک کیتا، چیک کر کے اوہناں نوں پسند کرایا۔ اوہناں نے کہیا، ارسلان بھائی، بچہ لے کے دیو بلی کوئی اچھا جیہا۔ تے پہلے تاں کہندے سی کہ وائٹ کلر چ نہ ہووے، بہرحال جدوں اوہناں نے بچہ دیکھیا، بچے the quality دیکھی، تے اوہناں نے کہیا، ارسلان بھائی، کوئی گل نہیں، جے وائٹ کلر چ وی ہیگا تاں اسیں لے لاں گے، سانوں کن کٹوا دیو۔ تے انشاءاللہ کن اوہناں نوں کٹوا دیاں گے۔ تے باقی اوہناں نوں میں دسیا، میں کہیا بچہ تھوڑا بڑا ہو گیا ہیگا۔ اوہ کہندے، نہیں ارسلان بھائی، کن کٹوا کے دیو۔ تے انشاءاللہ کن وی اوہناں نوں کٹوا دیاں گے۔ دوستو، ساڈا کم ہیگا تہاڈے تک سہولت میسر کرنا، ٹھیک اے۔ پنجابی شوق دے ذریعے، پنجابی لینگویج دے ذریعے ایہہ چیز آ کہ بہت سارے بندیاں نوں آسانی ہو جاندی اے، سمجھ آسانی نال لگ جاندی اے۔ جس چیز دا نام پتہ ہووے، کوئی دوائی دا، کوئی میڈیسن دا، کوئی ویکسین دا، میرا نمبر نیچے چل رہیا ہوندا۔ خالی لین دین توں علاوہ وی تسیں میرے نال رابطہ کر سکدے ہو، اور صرف مین مین گل کرن واسطے تسیں، ٹھیک آ۔ کیونکہ میں دوستاں نوں معذرت کردا ہیگا کہ مینوں پتہ نہیں دن چ کنے میسج تے کنے واٹس ایپ آندے آ، تے میں کوشش کردا ہوندا کہ میں ہر بندے نوں ریپلائی کراں، ہر بندے دی گل دا جواب دیواں۔ تہانوں کسے قسم دی کوئی دوائی دی سمجھ نہیں لگ رہی، تسیں کوئی ڈیورمنگ کرنی ہیگی بچے نوں، بچے نوں کوئی مسئلہ بن گیا ہیگا وا کوئی بیماری دے حوالے دے نال، تے تسیں دوستو میرے نال رابطہ کرو۔ انشاءاللہ تعالیٰ میں تہانوں اپنا جنی کل میرا ہو سکیا میں تہانوں گائیڈ کراں گا، جنا کو میرے کول علم ہیگا میں تہاڈے تک ضرور پہنچاواں گا۔ تے ہن دوستو کریے ریٹ دی گل، تے 25,000 روپے دا بچہ سیل کیتا جے، ٹھیک اے۔ 20,000 دا لیا تے 25,000 دا سیل کیتا۔ میں دس کے کردا، میں کوئی ڈنڈی نہیں ماردا، ٹھیک اے نا۔ تے فیصل آباد اوہناں نے منگوا کے دتا ہیگا وا، 25,000 دا بچہ لے کے دتا ہیگا۔ جے تسیں وی دوستاں نے کسے نے بچہ لینا ہووے، بلی دا، جرمن دا، کسے قسم دی نسل دا تسیں بچہ لینا ہووے، اچھا بچہ لینا ہووے، جداں دے پیسے بھرو گے اوداں the quality ملے گی۔ بلی بچہ دوستو 50-50 ہزار دا وی آ۔ ایہہ میں اک گل کہندا ہوندا واں دوستاں نوں کہ ایہناں دے وچ، کتیاں دے وچ کوالٹی the rate ہوندا وا، نسل the rate ہوندا وا، کوئی گوشت the rate نہیں ہوندا۔ ایہہ کوئی لیلا بکرا نہیں جیہڑا سی کہ 60-70 ہزار دا مل جائے گا جی، بھارا وا تے ماڑا وا تے 20 ہزار دا۔ ایہہ نسلاں دے ریٹ ہوندے آ۔ جرمن شیفرڈ بچہ 25-30 ہزار توں شروع ہو کے ایس ٹائم 25,000 توں، 30,000 توں گھٹ مینوں بچہ نہیں مل رہیا جرمن شیفرڈ دا، ٹھیک اے۔ ظاہری گل اے، میں 5,000 رکھ کے میں 35,000 دا ای ویچنا۔ اگے تسیں آ جاؤ، ہن اپنا ایہہ ویکھو کہ تسیں جرمن شیفرڈ 30,000 توں، 25,000 توں شروع ہو کے 2.5 لکھ روپے تک 1 مہینے دا بچہ جے۔ تسی ہن ایہہ نہ ویکھو کہ گوشت دا وزن ہیگا، صرف کوالٹی the فرق ہوندا۔ جنی کوالٹی آ، لانگ کوٹ آ یا امپورٹڈ آ، جو وی چیز ہیگا وا، تے اوہ انشاءاللہ اوس حساب the rate ہوندا۔ بچہ اک دفعہ بھاویں تسی فیر دیکھ لوو، بھائی تہانوں دکھا دین ذرا اک دفعہ فیر کیمرے نال اچھے طریقے نال۔ تے ویڈیو غلط بنی تے ایس واسطے میرے تہانوں ایڈوانس معذرت کر رہے آں۔ بچے دی لمبائی چیک کر لو، ٹیل دیکھ لو، ٹھیک اے۔ ہلے 45 توں 50 دن دا بچہ، 2 مہینے دا پورا بچہ نہیں ہویا، ٹھیک اے۔ لمبائی دیکھ لو بچے دی، انشاءاللہ بنے گا، مزہ کروائے گا اوہناں نوں۔ اور کوالٹی the انشاءاللہ اوہناں نوں مزہ آئے گا، یاد کرن گے کہ پنجابی شوق توں اوہنے کوئی چیز لئی سیگی۔ اور دوستو، ویڈیو بنان دا میں پہلے ایہہ نہیں کہ میں جانور پہلے وی سیل کردا سی، میں ویڈیو نہیں سی بنانا۔ اک دوست نے، اوہنے مینوں مشورہ دتا کہ ارسلان بھائی، تسی دسیا کرو کہ جس طرح اسی تہاڈے تے یقین کردے آں نا کہ اسی تہانوں باہروں بیٹھے آں، دیکھو پیسے بھیجدے آں، اس طرح مزید کئی دوست نیں، اوہناں نوں بندے ٹھیک نہیں ملدے ہیگے، دو نمبری ہو جاندی اے، چیز کوئی ہور دکھاندے، بھیجدے کوئی ہور ہیگے آ، یا پیسیاں دی ہیرا پھیری کر جاندے ہیگے آ۔ تے ارسلان بھائی، تسی ویڈیو بنایا کرو، تہاڈی اس ویڈیو دے نال تہانوں اک کسٹمر وی زیادہ ملن گے، اور دوسرا گل ایہہ کہ لوکاں نوں پتہ چلے گا کہ پنجابی شوق والے ہیگے نیں، اچھی چیز دیندے نیں۔ تسی میری پچھلی ویڈیو وی ویکھیا ہونا، میں جرمن شیفرڈ فیمیل لے کے دتی چناب نگر ربوہ دے وچ، بریڈر فیمیل لے کے دتی ود اپنا دو پپی دے۔ اک بچی اوہدی میرے کول ہیگی آ، تے اوہ وی میں تہانوں ویڈیو چ دکھا ای دینا، چلو تہانوں شوق ہو جائے گا۔ بہرحال اوہ سیل واسطے نہیں ہیگی، ٹھیک اے۔ تے ایہہ اپنا بلی پپی ہیگا جناب، لے کے دتا اپنے بھائی نوں، تے انشاءاللہ اپنا کی پتہ شام تک اوہ آ جان، آ کے لے جان، نہیں تے فیر کل انشاءاللہ اوہناں نوں ڈیلیور کر داں گے۔ دوستو، تہانوں کسے قسم دا بچہ چاہیدا ہووے، وڈا کتا چاہیدا ہووے، نمبر چل رہیا ہوندا میرا نیچے، رابطہ کرو۔ اور اک چیز تہانوں میں فیر دس دیواں، کوالٹی the rate ہوندا، جو چیز تسی منگنی اے میں پیسے اوہدے ای لینے آ، ٹھیک اے، میں گوشت دے پیسے نہیں لینے۔ جے تسی کہو جی ہن بہت اعلیٰ کوالٹی دا بچہ میں تہانوں 20,000 دے وچ لے دیواں تے گل غلط ہیگی، ٹھیک اے۔ جنا ریٹ ہوندا میں وی اوداں دی چیز منگدا، میں کدی کسے نال ناجائز نہیں کیتی۔ تے ہن تہانوں میں ویڈیو دے وچ اگے اپنا جرمن شیفرڈ پپی وی دکھا دینا، جیہڑا تسی میری پچھلی ویڈیو ویکھی ہونی نا، اوہدے وچ جیہڑی میرے کول اک فیمیل گھر پھردی ہیگی اے، جولی۔ دوستو، چیک کرو، ایہہ جے ماشاءاللہ کوالٹی، ٹھیک اے۔ تے ایہہ چیک کرو تسی فیمیل، ہلے 2 مہینے دی ہو گئی اے فیمیل، 2 مہینے دی فیمیل ہو گئی۔ فیمیل چیک کر لو، فیمیل the کوٹ دیکھو ماشاءاللہ، ہیڈ دیکھو، کلر مارکنگ ایہدی۔ تے ایہہ سیل واسطے نہیں ہیگی، میں اپنے ذاتی شوق واسطے رکھی، ٹھیک اے۔ بلیک ماس ہیگی فیمیل، چیک کر لو، فیس جیہڑا سارا ایہدا بلیک ہیگا، ڈارک کلر نیں۔ جرمن شیفرڈ دے وچ بہت اچھی کوالٹی ہیگی اے۔ کوٹ وی ایہدا ایکسٹرا ہیوی ہیگا، سٹاک کوٹ نہیں ہیگی مگر لانگ کوٹ وی نہیں ہیگی۔ ایہہ چار بچے سیگے، دو فیمیلاں، دو میل، جنہاں چوں دو میل دونوں لانگ کوٹ نکلے سیگے۔ تے دوسری جیہڑی فیمیل تسی اک ویڈیو ویکھو، سٹاک کوٹ، مگر حال ایہدے اتے کوٹ زیادہ ہیگا۔ لانگ کوٹ نہیں ہیگی میں کہہ سکدا، مگر حال ایہہ کہ سٹاک کوٹ نالوں تھوڑا کوٹ ایہدے زیادہ ہیگا۔ بڑی ماشاءاللہ کیوٹ جیہی میری جولیٹ ہیگی آ۔ ایہہ رومیو جیہڑا میں ولف رکھیا ہویا نا، ایہہ کہہ لو کہ اوہدے واسطے جولیٹ رکھی اے، ٹھیک اے۔ تے دوستو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ پنجابی شوق تے نئے ہو تے سبسکرائب کرو۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اس وقت تک سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔